ہن میں دعوت خطاب دیواں گا محترم جناب حضرت مولانا جہانگیر ڈوگر صاحب نو خوان اورا کر کے خطاب فرمان۔ اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا هل ادلکم علی تجارت تنجیکم من عذاب علیم۔ مولا تک نے ہاں اساں آس تیری، مولا تک نے ہاں اساں آس تیری، رات توحید آپ سمجھا اللہ، دل وچ حب حضور دی پا مولا، نالے مکہ مدینہ وخا اللہ، او گنہار کرن بپار لگے، اپنی رحمت نال جتوا اللہ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ تبارک و تعالی واسطے خاص ہے۔ درود و سلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے تو نوی تھوڑا جا نال بولنا پائے گا، بولو گے تے بات بنے گی، بغیر بولنے گل نہیں بندی۔ سیانے کہندے نے اکھے پتر بھی روے نا تے ماں دودھ نہیں پیان دی، اس واسطے بولو گے تے کم چلنا ہے، نہیں بولو گے تے بات نہیں بنے گی۔ میرے تو پہلے میرے بڑے ہی پیارے بھائی جان محترم محمد آصف عثمانی صاحب، انہوں نے بڑا ہی پیارا خطاب سنایا ہے، اور تو انہوں فکر آخرت دے حوالے نال فکر دلا رہے سن۔ محترم حافظ محمد عثمان شاکر صاحب، انہوں نے بھی بڑا جگان دی کوشش کی تھی، بڑا سمجھان دی کوشش کی تھی۔ بہرحال میرے بھائیوں، میں بھی چند منٹ گزارشات کروں گا۔ میں قرآن حکیم دی جڑی آیت کریمہ پڑھی ہے نا، اس دے اندر عرش والے رب رحمان نے فرمایا، اے ایمان والے ہو، اے دنیا اندر وسن والے ہو، اے دنیا جہان اندر زندگی بسر کرنے والو، ہاں اللہ جی کی حکم کیا ڈرے۔ رب کائنات نے فرمایا، یا ایہا الذین آمنوا، پھر کہہ دے ایک بار پھر آکھو سبحان اللہ آکھو گے نا، اللہ دی قسمت جنت درخت لگ جان گے، رکھ لگ جان گے، اور جتوں تک اس درخت دی چھاں ہوئے گی، جنت دی زمین تیرے نہ ہوئے گی۔ پھر کہہ دے سبحان اللہ، یا ایہا الذین آمنوا هل ادلکم علی تجارت تنجیکم من عذاب علیم۔ اے ایمان والے
والیو میں تہاڈا رب تہاڈے نال گل پیا کرنا تہاڈا خالق تہاڈا مالک تہاڈا رازق تہاڈا مشکل کشا تہاڈا حاجت روا تہاڈا الہ تہاڈے نال گل پیا کرنا ہاں اللہ جی کی گل ہے رب کائنات نے فرمایا میں تانوں کوئی ایسی تجارت دستے ہاں تانوں ایسے عمل دستے ہاں ایسے کم دستے ہاں ایسے کاروبار دستے ہاں اللہ سونے او کام کی نے اگر او کام کریں گے تے بنے گا کی ملے گا کی عرش والے رب رحمان نے فرمایا اے مومنو اے مسلمانوں اگر کام تسی کر لو گے نا تے میں رب تانوں عذاب علیم تو بچا لواں گا تانوں اپنے عذاباں تو بچا لاں گا جہنم دی اگ کولوں بچا لواں گا جہنم دی اگ جو بڑی سخت ہے نا عرش والے رب رحمان نے فرمایا اگر تیرے عمل میں دسا جڑے کم میں دسا اگر تسی کر لو گے نا تے عذاب علیم کولوں بچ جاؤ گے وڈے عذاباں کولوں بچ جاؤ گے سونیا مالکا اے توحید آباد والے سوال پہ کر دینے اے پوچھ دینے اللہ او کیڑے کم نے جڑے اسی کر لئیے تے اسی جہنم کولوں بچ جائیے تیری جنت دی حقدار بن جائیے عرش والے رب رحمان نے فرمایا تؤمنون باللہ ٹلے ہو گئے کہہ دیو سبحان اللہ تؤمنون باللہ اللہ تعالیٰ نے فرمایا اللہ تے ایمان لے کے آؤ اللہ تے پختہ ایمان لے کے آؤ کیویں ایمان لے کے آؤ خدا تو منگ لے الہ تو منگ لے جے تھوڑ رہ جائیتے پھر آکھی خدا تو منگ لے الہ تو منگ لے جے تھوڑ رہ جائیتے پھر آکھی رکھ لے سر تو اس دے در تے کر تو سجدے اللہ دے در تے جے لوڑ رہ جائیتے پھر آکھی تؤمنون باللہ اللہ تے ایمان لے آؤ کس طرح اللہ تے ایمان لے کے آنا ہے اللہ کو سب کچھ ہوندا یقین کر لو مخلوق کو کچھ نہ ہوندا یقین کر لو انج سمجھو جو فیصلے ہوندے نے عرش عظیم تے ہوندے نے جڑے عرش تے فیصلے ہو جان او کامیاب ہو جاندے نے جڑے فیصلے زمیناں تے ہوندے نے اللہ ناکام کر دیندے اللہ تے پختہ ایمان لے کے آؤ کس طرح ایمان لے کے آؤ نا اللہ اکبر جدو کہہ دیتا ہے لا الہ الا اللہ اے اللہ سونیا میں اقرار کر لے آئے میں اقرار کرنا پیا اللہ سونیا میں وعدہ پیا کرنا تیرے تو علاوہ اور کسی دی عبادت نہیں کرانگا کسی اور دے سامنے سر نہیں رکھانگا کسی اور دے سامنے نہیں جھکانگا کسی اور نو قیام نہیں کرانگا کسی اور دے نا دے ورد وظیفے نہیں کرانگا کسی اور دے نا دیاں نظران نیازہ نہیں دیانگا او منیے رب دی رضا سب جاندا خدا او منیے رب دی رضا سب جاندا خدا نہیں کسے نو پتا کل کی ہو منا منیے رب دی رضا سب جاندا خدا بھائی رب کو لو ڈریے بہنا رب کو لو ڈریے اچا
کم نہ کوئی بھریے کوئی مان نہ پہ کریے کیے جت دا وسا منیے رب دی رضا سب جاندا خدا رب مرضی کرندہ او تے بادشاہی دندہ رب مرضی کرندہ او تے بادشاہی دندہ چاہے تختوں سٹندہ اونوں کا دی پرواہ منیے رب دی رضا سب جاندا خدا نہیں کسے نو پتا کل کی ہونا منیے رب دی رضا سب جاندا خدا گل نو اگے ٹوریے نا حضرت توجہ کرنا دھیان کرنا میرے بھائی میرے ویر تو بھی خیال کر میری ہمشیر تو بھی خیال کر فرمایا تؤمنون باللہ ورسولہ اللہ دے بھی ایمان لے آؤ اللہ دے رسول دے بھی ایمان لے آؤ اللہ نو بھی منو اللہ دے رسول نو بھی منو اللہ دی بھی اطاعت کرو اللہ دے رسول دی بھی اطاعت کرو او جے کرنا دیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا پھر بن جاتا بے ادار مدینے والے دا پھر بن جاتا بے ادار مدینے والے دا ساؤنڈ آلیا ستا ہے کہ جاگنے اگر جاگنے تے پھر دھیان کر خیال کر تو ساؤنڈ چلا رہے ہیں کہ کی کر رہے ہیں جے کرنا دیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا پھر بن جاتا بے ادار مدینے والے دا لیندے چڑھتے پورب دکھن ہر تھاما لیندے چڑھتے پورب دکھن ہر تھاما ہو گیا ہے پرچار مدینے والے دا پھر بن جاتا بے ادار مدینے والے دا پھر بن جاتا بے ادار مدینے والے دا کالا گورا عربی اجمی جگ سارا کالا گورا عربی اجمی جگ سارا ہو گیا ہے حبدار مدینے والے دا پھر تمہیں بن جاتا بے ادار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا او دا یارو دل لگدا نہیں پھر کدھرے بھی او دا دل نہیں لگدا ویرو پھر کدھرے بھی تکے آئے جس گھر بار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا ہمیں تابے دار بن لے اور میرے ویر ذرا توجہ کرنا خیال کر میری ہمشیر اتمیتے ان کر لے او گلہ پلے بن کے لے جاؤ پتہ نہیں زندگی دی اندر دوبارہ ملاقات ہوئے یا نہ ہوئے اللہ اکبر اللہ اکبر اس واسطے میرے بھائی میری ویکت میری ہمشیر خیال کر سونے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ایک ایک آدانو اپنا لے آقا علیہ السلام دی ایک ایک سنت نو اپنا لے نبی پاک دے آنکھیں تو لگ کے زندگی گزار کے چلا جا جدوں دنیا تو جائیں گا رب پوچھے گا دس میرے بندے کی چاہی دے میں عطا کر دیں اللہ اکبر او جیڑا کٹ جائے اس دے اشارے تے جا مر جائے اس دے دوارے تے قسمی خدا دی اس دا انجام بڑا
سونا او سردار نبیاں دا سردار بڑا سونا سردار نبیاں دا سردار بڑا سونا جاواں صدقے مدینے تو جاواں صدقے مدینے تو سونے لال نگینے تو جتھے ستائے نبیاں دا امام بڑا سونا جتھے ستائے نبیاں دا سلطان بڑا سونا آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا سردار نبیاں دا سردار بڑا سونا انج مننا جویں نبی دے صحابہ نے منیا انج من کے وکھا جویں نبی دے صحابہ نے من کے وکھایا اللہ نے قرآن کریم اندر فرما دیتا او لوگوں اگر ایماندار بننا چاہندے ہو اگر مومن بننا چاہندے ہو اگر میرے کو جنت لینا چاہندے ہو انج دا ایمان لے آؤ جویں میرے نبی دے صحابہ ایمان لے کے آئے انج دا ایمان لے کے آئے کنج دا ایمان اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے پھر رب نے بھی رتبے کمال دیتے نے تیری سبحان اللہ بڑی دلی ہے ذرا کس کے کہنا سبحان اللہ اونا دیتیاں نے جانا اونا دیتیاں نے جانا اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے پھر رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو بیک لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو بیک لو ذرا بھی نہیں ڈولیا کولیاں تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا کولیاں تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا شانوں ویٹے حوصلے بلال دیتے نے رب نے بھی رتبے کمال دیتے نے اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے رب نے بھی رتبے کمال دیتے نے نبی دے اشاریاں تو قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے نبی دے اشاریاں تو قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے وار دیتے نے رب نے بھی رتبے کمال دیتے نے اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے رب نے بھی رتبے کمال دیتے نے بڑا قابل غور جملہ پیش کرنے لگا توجہ کریں آجے سفران دے وچ جس موڑیاں تے چایا ہے سفران دے وچ جس موڑیاں تے چایا ہے سپ پویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے سفران دے وچ جس موڑیاں تے چایا ہے سپ پویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے آج بھی او آقا جی دے نال ستے نے رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ اکبر رب کائنات نے فرمایا تؤمنون باللہ ورسولہ وتجاہدون فی سبیل اللہ
بأموالكم وأنفسكم ذلكم خير لكم إن كنتم تعلمون. اللہ تعالیٰ نے فرمایا میں تنو کاروبار دسنا، میں تنو تجارت دسنا، میں تنو عمل دسنا، میں تنو کم دسنا. اگر عمل کر لو کم کر لو، اللہ تے ایمان لے آؤ، اللہ دے رسول تے ایمان لے آؤ، اللہ دے رستے اندر جہاد کرو اپنے مالا نال تے اپنیاں جانا نال. اللہ اکبر اللہ. اگر عمل تسی کر لو یہ تواڈے واسطے بڑا ہی چنگا کام ہے، لیکن تسی جان دے کوئی نہیں. سنو میں اختصار دے نال ذرا اشارہ کر کے اگے چلانا بات نو مکمل کراں، وقت پورا ہون لگا ہے. اللہ اکبر. اذان دا ٹائم قریب قریب ہو رہا ہے. اللہ دے سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرما دیتا اے میرے صحابہ آؤ نا، آج بدر دا مارکا لڑنا ہے، بدر دا میدان سجانا ہے نا. 313 صحابہ تیار ہو گئے. کسے دے گل چ کمیز کوئی نہیں ہے، کسے دے پیران چ جتی کوئی نہیں ہے، کسے کول تیر کوئی نہیں، کسے کول کمان کوئی نہیں، کسے کول تلوار کوئی نہیں، کسے کول ڈھال کوئی نہیں. لیکن سونے نبی نے اشارہ کیتا ہے نا، ادھر اللہ دا حکم آ گیا جہاد کرو. سونے نبی نے زمین تے اعلان کر دیتا ہے جہاد کرو. ادھر رب کائنات نے فرما دیتا ہے جہاد دے میدان میں چاہ جونا. اللہ تے اتے بھی ایمان پختہ، اللہ دے نبی اتے بھی ایمان پختہ. اللہ دے رستے اندر میدان بدر اندر چلے گئے صحابہ رضوان اللہ مجمعین. انج کر کے میدان سجند ہے. ادھر 1000 دا لشکر ہے، پورے جناب ساز و سامان لے کے آئے نے، پوری تیاری نہ لائے نے. اللہ اکبر. اٹھنا لے کے آئے نے، شراباں دے ڈرم لے کے آئے نے، کنجریاں نال لے کے آئے نے. کہندے نے اج مدینے دی اٹ نال اٹ وجا کے رکھ دینی ہے، اج صحابہ شہید کر دینے نے، سونے نبی نو شہید کر دینا ہے. اللہ معاف فرمائے. اللہ اکبر اللہ اکبر. کہندے نے پھر اوتھے اٹھ ذبح کران گے، گوشت بنا کے پکا کے کھاواں گے، نال شراباں پیواں گے تے نال کنجریاں ناچ کرن گیاں. اوتھے جناب ایک جشن ہوئے گا. انہاں نو پتا کوئی نہیں اے نبی دے صحابہ ایسا پختہ ایمان لے کے آئے نے. انہاں تے اللہ تے پختہ ایمان صحابہ دا، نبی تے پختہ ایمان صحابہ دا. اے جناب جہاد دے میدان میں چاہ گئے. سونے نبی نے ہاتھ چک دیتے اللہ سونے اے میری ساری کمائی میں لے کے بدر دے میدان میں چاہ گیا. اللہ سونے آج شہید ہو گئے. ہو سکتا ہے قیامت تک تیرا نہ لین والا دنیا تے باقی کوئی نہ روے. رب کائنات نے فرمایا او میرے سونے گھبرائی نہ، اسی فرشتیاں دے لشکر بھیجن لگے. جدو پختہ ایمان ہوئے نا، پھر جدو بندہ اللہ تے پختہ ایمان لے کے آئے، سونے نبی تے پختہ ایمان لے کے آئے اور پھر میدان اندر چلا جائے. رب کائنات نے فرمایا وَأَعِدُّوا لَهُمْ مَا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ. جو طاقت ہے، جو تُوڑے کل وسائل لے کے میدان چاہ جو، پھر عرش عظیم تو میں رب فرشتیاں دا نزول کر چلاں گا. لشکر پہلا لشکر سی دنیا وچ فوج الہی دا. لشکر پہلا لشکر سی دنیا وچ فوج الہی دا. جس نے اعلان کرنا سی رب دی بادشاہی دا. لشکر ساری دنیا چوں انوکھا تے نرالا سی. سپاہ سالار اس لشکر دا کالی کملی والا سی.
سونے نبی سپہ سالار صحابہ میرے سونے نبی دے نال مل کے میدان بدر اندر کھڑے ہو گئے. میرے سونے نبی نے فرمایا او میرے صحابہ پریشان نہ ہویا جی, ایتھے ابو جال ڈگے گا, ایتھے عتبہ شیبہ ڈگن گے, ایتھے فلاں سردار ڈگے گا, ایتھے فلاں سردار کٹ جائے گا. او میرے صحابہ اللہ نے فتح تو ڈینا لکھ دیتی ہے. میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313. میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313. کفر تے ایمان مانو اٹھایا ویکھو رب دے شیر دلیراں. میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313. وچ بدر دے یار نبی دے خالی ہاتھ کھلوئے. وچ بدر دے یار نبی دے خالی ہاتھ کھلوئے. ہاتھ اٹھا کے پاک پیغمبر رب دے سامنے روئے. تیری عبادت کوئی نہ کرسی یہ کٹ گئے 313. میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313. کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے. کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے. 70 مر گئے 70 پھڑ لے باقی جتیاں چھڑ کے پجے. ابو جال دی گردن لا کے رکھی نبی دیاں وچ پیراں. میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313. آکھیا رب فرشتیاں تائیں تسی وچ بدر دے جاؤ. نبی دے یاراں دے نال جا کے موٹا تو سی لاؤ. 1000 فرشتہ فوراً آیا لگیاں نہ کوئی دیراں. میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313. اللہ اکبر. رب کائنات نے فرمایا اپنے قرآن حکیم اندر کہ رب کائنات فرما رہے ہیں یغفر لکم ذنوبکم ویدخلکم جنات تجری من تحتہا الانہار ومساکن طیبۃ فی جنات عدن ذالک الفوز العظیم. اللہ نے فرمایا اگر ایک کام کرو گے میں توڑے گناہ معاف کر دیاں گا, میں تنہوں اپنی جنتاں جے داخل کر دیاں گا. جس جنت دے اندر نہراں چل دیاں نے وہ بڑی سکون والی بڑی پاکیزہ جگہ ہے. اللہ نے فرمایا تم جنت عدن عطا کراں گا اور یہ بڑی بڑی کامیابی ہے. اللہ جی اسی تے دنیا دے اندر بھی کامیابی چاہنے ہیں. فرمایا وَأُخْرَىٰ تُحِبُّونَهَا نَصْرٌ مِّنَ اللَّهِ وَفَتْحٌ قَرِيبٌ وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ. اللہ نے فرمایا اگر یہ عمل کرو گے ایک کام کر لو گے اللہ نے فرمایا بالکل اسی تنو فاتح بنا کے چھڑاں گے, فتح دے کے چھڑاں گے, پوری دنیا تے اسلام دا جھنڈا لہرا کے چھڑاں گے, پورے دینوں تے دین اسلام دے غلبے کر کے چھڑاں گے. اللہ اکبر. اس واسطے میرے پیارے بھائیو بزرگو دوستو اللہ نال شرک نہیں کرنا اور عبادت کر لے اللہ دی کرنی. عبادت دے اندر طریقہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا, کسی اور دا طریقہ استعمال نہیں کرنا, کسی اور دا طریقہ نہیں اپنانا. نبی دی سنت دے مطابق ہر عمل کرنا ہے. جدو یہ عمل کران گے ایک کام کران گے اللہ ساڑے گناہوں معاف کر دیں گے. اللہ تبارک و تعالیٰ ساڑے گناہ نیکیاں چ بدل دیں گے اور رب کائنات سنو اپنیاں سونیاں جنتاں عطا کر دیں گے. اللہ اکبر. اذان کتنے دے ٹائم ہو گیا. دعا انشاءاللہ نماز تو بعد کر لیے. نماز تو بعد انشاءاللہ دعا کریں گے. بھائی کہہ رہے ہیں کہ اذان دا وقت ہو گیا. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.